او صراط مستقیم تنے او صراط مستقیم تنے جڑے مگر علی دے ٹر پینے او صراط مستقیم تنے او نہیں ملنی منزل یونانو نہیں ملنی منزل یونانو جڑے شک کر کے پیشاں مڑ پینے تو صراط مستقیم تنے اکو در ہے دردا ملیا کر نال یزیدیاں للیا کر اکو در اکو در ہے دردا ملیا نال یزیدیاں للیا کر نال یزیدیاں للیا کر اوے میں نہیں کہندا سنتا سی تینوں کہندے حضرت ہور پینے کہندا سنتا سی جدا نال علی دے ناتا ہے کوئی خواجہ ہے کوئی داتا ہے جدا نال علی دے ناتا کوئی خواجہ ہے کوئی داتا ہے کوئی خواجہ ہے کوئی داتا ہے او جڑے جان بھرے سن حیدر نے او جان اجے بھی پر پینے جڑے جان سن حیدر نے